میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دی اندر دن بیٹیاں فوت ہو گئیاں. حضرت قاسم ابو القاسم کنیت میرے نبی دی بڑے بیٹے دے ناں تے, او وی میرے نبی دی زندگی دی اندر چھوٹی جی عمر میرے نبی دے لخت جگر قاسم دی او وی تے اللہ نو پیارے ہو جاندے نے. جناب دوسرا بیٹا عبداللہ ہے سیدہ خدیجہ الکبریٰ وچوں, او وی میرے نبی دا چھوٹا بیٹا جدا لقب طیب اور طاہر ہے, او وی تے میرے نبی دی زندگی اندر چھوٹی جی عمر اندر فوت ہو جاندا ہے. اے دے بعد اللہ کریم نے میرے نبی نو صرف اور صرف حضرت خدیجہ تو علاوہ ماریا قبطیہ وچوں ایک بیٹا عطا فرمایا. بچے فوت ہو گئے نے, پھر بیٹا ایک مل گیا. اللہ دے نبی کتنی خوشی ہوئے گی جدو نرینہ اولاد ہی کوئی نہیں, کسے بیوی چو کوئی ہور اولاد بھی نہیں, صرف خدیجہ چو چار بیٹیاں نے دو بیٹے نے, اے دے تو علاوہ کسے بیوی چو اولاد نہیں. اللہ اکبر. اللہ دے نبی نے اودو فرمایا سی نا جدو لوگ تکلیفاں دیندے سن, میرے نبی نو پتھر مار دے سن, حضرت عائشہ فرماندیاں سن اللہ دے نبی جی خدیجہ وچوں کیڑیاں خصوصیتاں جڑیاں ساڈے نالوں ود نے, آخر او وی تے ایک عورت سی. اللہ دے نبی رو کے فرماندے سن عائشہ خدیجہ میرے عوضوں ساتھ دیتے جدو زمانہ دشمن سی, لوگ میں نو پتھر مار دے سن, میری ہاں تقزیبہ کر دے سن, خدیجہ میرے زخماتے پھائے رکھ دی سی, میری ہاں تصدیقہ کر دی سی. اگلی بات بخاری شریف اندر جو ارشاد فرمائی, آپ نے فرمایا کہ خدیجہ او سی جیدے وچو اللہ نے میں نو اولاد جیسی نعمت عطا فرمائی, حالانکہ ہور بیوی کسے جو میں اولاد نہیں ملی میرے پیارے نبی نو. الغرض جی اس حدیث تو بعد اللہ نے پیارے پیغمبر نو حضرت ابراہیم ماریا قبطیہ وچو بیٹا عطا فرمایا. اللہ اکبر. کتنے چاہتے کتنے شوق میرے پیارے نبی نو ہونگے اپنے بیٹیاں دیاں, بیٹیاں دے حوصلے ہی بڑے ہویا کر دینے. جاؤ قرآن پاک دا مطالعہ کرو تو انو پتا چلے گا کہ جس نبی نے بھی جس نبی دی بیوی نے بھی رب کو اولاد منگی نال اللہ نو آکھیا اللہ پتر دے دے نیک بیٹا دے دے. بیٹا بیٹیاں دے حوصلے بڑے ہوندے نے. اے دے اندر کوئی شک نہیں کہ بیٹیاں پتراں نالو زیادہ پیار لیندیاں نے, بیٹیاں پتراں نالو زیادہ فرما برداریاں کردیاں نے, جتھے بنوں بچ جاندیاں نے, جتھے کھڑاؤ کھڑو جاندیاں نے. لیکن پتر جناب اڑیل بھی ہون, اڑیاں بھی کرن, ستان تے پریشان بھی کرن, اے دے باوجود بھی بندہ پتراں دی آس تے امید رکھدا ہے کتے تے اللہ ہدایت دے گا, کتے تینو فرما بردار بنائے گا, کتے جاندیاں تینو ہدایت آئے گی نا, سمجھ آئے گی نا, ماں باپ دی قدر کرے گا. اللہ اکبر. برکہ نبیاں دے امام نو بھی بڑی آس تے امید کہ اللہ کریم مینوں بیٹا عطا فرمایا ہے, اللہ اینو جوان کرے گا, جوانیاں عطا فرمائے گا, اللہ کریم میرے بیٹے نو ہاں جی بڑا بھاگا مقدرہ والا کرے گا. آسا امیدیں لائیاں ہوئیاں لیکن اجے تک ہاں جی چھ مہینیاں دا میرے نبی دا بیٹا ابراہیم جد امجد ناتے میرے نبی نے نام رکھیا ہے. ابراہیم کتنا پیارا نام ہے. اللہ دے پیارے نبی دا بیٹا بیمار ہو جاندا ہے. حضرت ماریا رضی اللہ تعالی عنہ ام المومنین حضرت ماریا قبطیہ رضی اللہ تعالی عنہ پیغام گلاندیاں نے اللہ دے نبی جی سونیوں تہاڈا بیٹا تے آخری ساواں دے اندر لگدا ہے, لمبے لمبے سال لے رہے ہے. اللہ دے پیارے نبی سن دیاں ہی دوڑ پے اپنے بیٹے دی محبت اندر دوڑ پے. کدی سونے نبی دوڑ کے نہیں چلے جے, دوڑے نہیں حضور پیدل چل دے, سونی چال چل دے. دوڑنا نبی دا وتیرا جنگ دی مشق تو علاوہ, جنگ دی تربیت تو علاوہ اللہ دے نبی کدی نہیں جے دوڑے, دوڑ کے نہیں چلے. بازار وچ بندہ دوڑدا چنگا وی نہیں لگدا. اللہ دے پیارے نبی پیدل چلیا کردے سن, چلدے سن باوقار چال چلدے سن, لیکن بیٹے دی محبت اندر حضور دوڑ پے. جو ہی جلدی نال پہنچے سا چڑھ گیا پیارے نبی نو, جلدی نال اپنے بیٹے نو ہتھاں تے اٹھا لیندے نے. کدی آسمان بلے ویکھدے نے, کدی مڑ مڑ اپنے بیٹے دے چہرے وال ویکھدے نے, عرضاں لاندے نے اللہ جے بخش دیویں تے تیریاں مہربانیاں لے, جے بچے نو کول بلا لویں تیری مرضی دے خلاف کوئی دم نہیں مار سکدا. اللہ دیاں حکمت آویں. بچے نے لمبا سانس لیا, لمبی سانس لینے دے بعد ہچکولا لیندے نے. بچہ سو وریاں دا ستا ہویا ہو گیا, فوت ہو جاندا ہے بچہ. میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے
پیارے نبی روئے، حضور دی آنکھاں چوں آنسو ڈلک رہے نے، ادھروں سے آواز کردے نے اللہ دے نبی جی آپ ہی تے صبر دی تلقین فرما دے ہو، ہن تہاڈا کی حال ہو گیا ہے؟ اللہ دے پیارے نبی فرما دے نے صحابیو ہاں جی بے صبری ران پٹنے بے صبری، چینا کو بھی کرنا بے صبری ہے، جہلیت دے بول بولنے بے صبری ہے، سر سوات مٹی ڈالنا وال نوچنا بے صبری ہے، چہرے تے تماچے مارنا بے صبری ہے، اے نرمی اکھاں دے آنسو دل دی نرمی دی بات ہے، ایمان دی بلندی دی بات ہے، اللہ اکبر اللہ، الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم دے آنسو، اللہ دے نبی کی آکھ رہے نے، ویکھو میرے نبی بیٹیاں دیاں وفاتاں تے ہر سال میرے نبی نے ہاں جی وہ جناب غم دا طریقہ منایا نہیں، نانا تنہ دنہ تو ود منانا حرام قرار دیتا گیا ہے، گئے گئے میرے نبی دے پیارے دنیا تو گئے، آخری لمحات گزار کر کے گئے، پیارے نبی دے پیاریاں دی زندگی دے آخری لمحات بیان ہو رہے ہیں نا، آخری لمحات گزار کر کے گئے، دنیا تو گئے، مگر لوگو اللہ دے نبی نے نمونہ کی چھڑے آئے، حضور ہاں جی پیارے نبی بے صبری دا مظاہرہ نہیں کر دے، حضرت دی آنکھاں چوں آنسو لے، بول او بولے جڑے اللہ نو راضی کرن والے، حضور عرض کر دے لے یا ابراہیم بفراقک اننا محزون، آپ آنسو بہاندیا ہویا حضرت فرما دے رہے کہ بیٹا تیریاں جدائیاں نے میری کمر ہی دوری کر چھڈی، لاک ہی توڑ چھڈیا ہے پترا، تیری جدائی نے کتنی دیر اللہ دے نبی روندے رہے، بے صبری دا مظاہرہ نہیں کیتا، حضور نے دوسرا تیسرا چوتھا پنجواں ساتا چالیا اللہ دے نبی نے نہیں کیتا، ہر سال پھر ہیں جی غم دا طریقہ ایجاد نہیں کیتا، کسے وفات تے بھی بڑے بڑے پیارے حضور دے گئے، لیکن سال بعد پھر غم نو تازہ کرنا ہیں جی سال گرم ہیں جی، اور جڑی جناب سال بعد برسی جنو کہندے نے او برسی منانا، اے سونے نبی دا طریقہ نہیں، سال گرہ منانا بھی پیدائش تے او بھی سونے نبی دا طریقہ نہیں، اسلام اندر کام کرن والے جڑے کرن دا فائدہ ہوندا ہے اسلام نو انسان نو، او کام دسے گئے نے۔